میڈیا سروس یزدان شہید بسم اللہ الرحمن الرحیم نبی عبادی انی انا الغفور الرحیم وَأَنَّ عَذَابِي هُوَ الْعَذَابُ الْأَلِيمُ نبئ عبادي أني أنا الغفور الرحيم خبر دے دو اے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے بندیانوں انی انا الغفور الرحیم کہ بے شک میں بخشنے والا مہربانا وَأَنَّ عَذَابِي هُوَ الْعَذَابُ الْأَلِيمُ اور بے شک میری پکڑ اور یقیناً میرا عذاب هو العذاب العلیم او عذاب ہے درد دینے والا حضرات و حاضرین اللہ احکم الحاکمین دی پر حکمت اور پر رحمت کتاب دے وچوں جس بابرکت مقام دا ترجمہ میں اس وقت عام فہم خدا دا زبان دے نال پیش خدمت کیتا ہے پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ مالک الانام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 14واں سپارہ سپارے دا رکوع چوتھا سورت دا نام سورہ ہجر سورت دا رکوع بھی چوتھا اللہ اللہ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ چ نازل فرمایا
اس سورت دے اس مقام ذیشان دے اندر اللہ عظیم و برتر نے اپنے بندیاں نو ایک بڑا ہی مردہ جاں فضا سنایا اور بڑا ہی پر مسرت اعلان کیتا ہے. توجہ میری طرف رہے. دنیا دے اندر جتنے بھی انسان نے سوائے انبیاء علیہم السلام باقی تمام انسان خطا اور نسیان دے پیکر تے پتلے نے. انبیاء علیہم السلام چونکہ معصوم نے اس واسطے بات انہاں دی نہیں ہو رہی. دیگر تمام انسان پاوے او آلہ نے تے پاوے ادنا نے، زبردست نے اگرچہ زیر دست نے، حاکم نے پاوے محکوم نے، امام نے پاوے مقتدی نے، خطیب نے پاوے سامعین نے، استاد نے پاوے شاگرد نے، محدث نے پاوے فقیہ نے، ہر انسان دے کولوں گناہ سرزد ہو جانا کوئی بڑی گل نہیں. لیکن گناہ کر لین دے بعد اس گناہ دے اتے ڈٹ جانا، اڑ جانا اور اس گناہ تے بار بار اصرار کرنا، اے ایمان دے تے اسلام دے منافی. دیکھو رب کیسا رب ہے، بہ جا خدا کیسا خدا ہے. خود ہی اعلان کر رہا ہے کہ میرے بندیو تواڈے کولوں کوئی گناہ تے جرم ہو گیا ہے تے میرے دروازے تے آ کے ڈگ پو، میں معافی دا قلم پھیر دیواں. ذرا کو اج میں خدا تے بندے دا فرق بھی اس مقام تے سمجھا دے. میرا تہاڈا حال اے وے تے ساڈا آپس وچ طریقہ اے وے
کہ جے کوئی بندہ کسے بندے دا مجرم ہے، وہ اپنے مجرم نو تلاش کرے گا، پہلے تے کوشش کرے گا کہ میں ہاتھی نبڑ لواں، ہر چند کوشش کرے گا انہوں ماراں، حملہ کراں، زخمی کراں، تنگ کراں، تکلیف دیواں، جے او دا چارہ انج نہیں چلے گا تے وہ اپنے مجرم تے جا کے مقدمہ دائر کرے گا، تھانے جائے گا، وہ تے پرچہ کروائے گا کہ جناب فلاں بندہ میرا مجرم ہے، اس واسطے وہ دیتے فلاں دفعہ دے تحت کاروائی کیتی جائے۔ او دے بعد پولیس جائے گی، انہوں پکڑے گی، تلاش کرے گی، لے آئے گی، پھر بندہ کوشش کرتا ہے کہ پولیس کولوں اینوں کٹواواں تے مرواواں، پھر یہ بھی کوشش کرے گا کہ تے چھوٹ نہ جائے، یہ چلان کرواواں، چالان ہو جائے گا تو پھر کوشش کرے گا یہ کتے ضمانت نہ ہو جائے، یہ عدالت وچوں سزا دلواواں۔ اے بندہ بندے دے متعلق کوشش کردا ہے تے رب کی آندا ہے، صدقے جاواں قربان اللہ آندا نبئ عبادی انی انا الغفور الرحیم، اے میرے بندیو جے تواڈے کولوں جرم ہو ہی گیا ہے، آؤ نا میرے دروازے تے آ کے ڈگ پو تے میں تواڈے جرم نو معاف کر دیواں گا۔ رب دی نہیں ہے کوشش اینو ضرور پھڑائی، اینو ضرور لٹکاوائی، رب دی کوشش یہ ہوندی ہے کہ میرے بندے کولوں جرم ہو گیا تے میں پردہ ہی پائی رکھ، کوئی پتہ نہیں کس ویلے ایدا ضمیر ملامت کرے، اے اپنے کیتے تے نادم تے شرمندہ ہو جائے، اور اس شرمندگی تے ندامت دے بعد رب دی چوکھڑ تے آ کے ڈگ پوے، تے جدو رب دی چوکھڑ تے ڈگ پوے عرشاں والا دے تے مہربان ہو جائے۔ مینوں یاد آیا آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جیڑا بندہ پاپی خطاکار تے سیاکار اور رب دے دروازے تے آ ڈگے تے رب نو بڑی خوشی ہوندی، صدقے جاواں آقا علیہ السلام فرماندے نے رب نو اینی خوشی ہوندی ہے، سونیا کنی کو ہوندی ہے، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مثال دے کے تے سمجھایا۔ آپ فرماندے نے ایک آدمی ایک اونٹ لے کے او دے اتے اپنی روٹی بھی رکھ لیندا تے پانی بھی لد لیندا تے لمبے سفر تے تر پیندا، سفر تے جاندیاں جاندیاں
رستے وچ دوپہر آ گئی تے دوپہر کٹن واسطے ایک درخت دے تھلے لیٹ جاندا ہے، اپنی اس سواری نو درخت دے نال بن دیندا ہے تے گہری نیند سو جاندا ہے۔ قسمت دا معاملہ جدوں اکھ کھلی تے اونٹ غائب ہو جاندا ہے اور رسی توڑا کے دوڑ جاندا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے او بندہ او مسافر بڑا ہی پریشان ہو جاندا ہے، مارا مارا پھردا سارے جنگل وچ میرا اونٹ لب جائے۔ ایک ویلا ایسا آیا کہ پانی بھی اونٹ تے لدیا ہے تے کھانا بھی اونٹ تے لدیا ہے، سارے جنگل وچ پھردا ہے، پانی بھی نہیں لبدا تے کھانا بھی نہیں ملدا۔ ہن آندا اونٹ میرا جاندا تے جائے، مینوں گھٹ پانی مل جائے تاکہ میری زندگی بچ جائے۔ حتیٰ کہ ایسے ہی او پریشانی وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے تھک کے تے کسے درخت دے تھلے لیٹ جاندا تے اس خیال تے لیٹدا کہ میری زندگی ہن چند لمحات تے گھڑیاں ہیں، پانی ملنا نہیں تے کھانا مینوں ملنا نہیں، اس جنگل وچ اس طرح ہی پھردا پھردا تکے کھاندا مر جاواں گا، کیوں نہ ہوے ایک جگہ تے بیٹھ جاواں تے روح نکل جائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے او بہ گیا تے اکھ لگ جاندی ہے، جدوں اکھ لگ جاندی ہے تے تھوڑی دیر دے بعد پھر اکھ کھلدی ہے تے اونٹ او دے اتے کھلوتا ہے، او جڑا گم ہو گیا سی نا او ستیاں ہی ستیاں او دے اتے آ کے کھلوتا ہے، پانی بھی لدا تے او دا کھانا بھی او دے تے لدیا تے آقا علیہ السلام فرماندے نے جویں اے دے گم ہوئے اونٹ کچھ دنوں دے بعد واپس آن دے نال اس مالک نو خوشی ہوندی ہے نا تے فرمایا خوش ہو کے تے اپنے تو باہر ہو جاندا ہے، ایویں جڑا بندہ گناہگار ہے گناہاں وچ دن رات گزاردا ہے جے وہ رب دے دروازے تے آ کے ڈگ پیندا رب نو ایدوں بڑھ کے خوشی ہوندی۔ جگاں دے پیر جناب محمد الرسول اللہ، گج وج کے پیار محبت نہ کہو صلی اللہ علیہ وسلم۔ آج دا خطبہ بڑے دھیان نہ نوٹ کریا جے اور بڑے خیال نہ ریکارڈ کریا جے، اس واسطے کہ گناہگار میں بھی ہاں تے گناہگار تو بھی، کوئی جلوت وچ پیا کردا ہے تے کوئی خلوت وچ پیا کردا ہے، اور میرے بھائی کوئی دنیا تو چھپ کے پیا کردا ہے تے کوئی برملا پیا کردا ہے، کسے زندگی چ ایک دفعہ کیتا ہے تے کسے لکھ دفعہ کیتا ہے، تے کسے دی صبح و مسا شام و سہاری اللہ دی بغاوت تے نافرمانی چ گئی وی مردہ پرست قوم غالب آ سکتی نہیں۔ اور سن لا ذرا اے بڑی چلاک عورت آندی ہے وے عزیز مصر مینوں لے چلیا سی یوسف، آکھو معاذ اللہ، دیکھو مشرک جھوٹا بھی بڑا تے چلاک بھی، سارا یہ کھیل آپ ہی کھیل دی ہے تے باہر نکل کے آندی ہے میں اج بڑی کوشش نہ بچیوں نے تے یوسف مینوں لے چلیا سی، ہائے ہائے تے او پریشان ہو گئے، اپنے دروازے تے ایسا چکا دے کہ کسے دوسرے در ول ویکھن دی جرت عطا نہ کر تے ربا انہاں نو اپنے پیغمبر دے لڑ ایسا لگا دے
کہ دوسرے وال تکن دی انہاں نو نوبت ہی نہ آ دیکھ لا ذرا ہن میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے بندہ دیکھو کچھ کردا تے رب کچھ کردا کیویں رب مدد کردا اپنے گناہگار بندیاں دی آقا علیہ السلام فرماندے نے اتنا بڑا گناہگار کا رون ایڈا کبار دا مرتکب قتل کر دیتا 99 99 انساناں دا قاتل ایک دن ضمیر نے ملامت کیتی تے اپنے کیتے تے شرمایا تے پوچھدا لوکاں کہ میری توبہ دا بھی کوئی طریقہ ہے وے دسن والیاں دسیا آ نوجوان نو ذرا تاں کریا جے تین ہی صلاح کر کے آئے نے کرو اے جمعہ پڑھن آئے جے انا للہ و انا الیہ دسن والے دسیا فلاں جگہ ایک تے تینوں کوئی رستہ ضرور دسے گا گیا اور کوئی صوفی سی بیچارہ جا کے کہنے لگا جناب میں 99 بندے قتل کیتے نے میری توبہ دا کوئی ایس ویلے طریقہ ہے کوئی رستہ ہے تے مینوں دس دے وہ اور صوفی کہنے لگا توبہ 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 آ جاندی ہے تے کون ہو ہی نہیں سکتی انہیں 99 اگے قتل کیتے سن انہوں غصہ چڑھیا سا ہو یہ واقعہ حدیث پاک اندر موجود ہے اور سیاستہ دی روایت نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے 100 دا قاتل پھر شرمندہ ہویا کہ میرے کو کی ہو گیا پوچھ دے یارو کوئی راہ ہے میری توبہ دی کوئی صورت ہے کہ رب میرا گناہ بخش دے وے اتنا بڑا اور نہ کیا ہاں فلان جگہ چلا جا اوتھے کا عالم دین او تیرے واسطے کوئی نہ کوئی رستہ نکالے گا گیا نا جا کے الیک سلیک کر کے کہندا جناب میں 100 انسان دا قاتل ہاں تے میں توبہ کرنا چاہنا دسو کی طریقہ ہے کوئی صورت ہے میرے واسطے اور نہ آخیا کیوں نہیں اللہ نے تے توبہ دا دروازہ قیامت تک واسطے کھول کے رکھیا تے جب تک بندے دی آ جڑی ہے نا حلقوم اس حلقوم تک سا نہ پہنچ جائے اس تو پہلے جدوں بھی او آ کے رب دے دروازے تے ڈگ پوے تے رب جڑا معافی دا قلم پھیر دیندا ہے تیری توبہ دی صورت کیوں نہیں ہو سکتی ہے اے دسو جی کی صورت ہے خوش بڑا ہویا کہنے لگا فلاں بستی چ چلا جا اوتھے عابداں زاہداں تے نیک لوگاں دی جماعت ہے تو انہاں دے وچ جا کے شامل ہو جا تے تو انہاں وچ جا کے اس طرح ہی شامل ہو کے عبادت کر جویں او عبادت کردے نے جویں رب اگے او ڈگدے نے تو بھی ڈگدا جا تے اے بندے اللہ تیرے تے خوش ہو جائے گا تے خوش ہو کے اللہ تیرے زندگی دے سارے گناہاں نو معاف فرما دے گا بندہ او تر پیا حدیث پاک اندر موجود ہے انج سمجھو جویں انہیں کاموں کیوں سادوں کی جانا تے اجے او اینا پلاں دے قریب ہی سی کھڑیے دے قریب ہی سی تے موت نے آ کے تے انہوں گھیر لیا موت دے فرشتے نے پیغام اجل لے آندا
تے جدوں موت دا پیالہ پی لیندا تے جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے رحمت دے فرشتے بھی آئے تے عذاب دے فرشتے بھی آئے. رحمت دے فرشتے کہندے نے اے توبہ دی نیت کر کے تر پیا اے دی روح نو اسماناں والا اساں لے کے جانا. تے عذاب دے فرشتے کہندے نے نہیں نہیں اے 100 بندے دا قاتل ہے اے دی روح نو اساں لے کے جانا. انہاں چ اختلاف پہ گیا تے اللہ فرماندے نے میرے جبریل جلدی جانا تو جا کے فیصلہ کر دے. اللہ جی کی فیصلہ کرواواں؟ فرمایا انہاں نو اے کہہ دیو کہ تسی زمین دی پمائش کر لو جے تے او اس بستی دے قریب چلا گیا جیڑی توبہ والی ہے تے پھر رحمت دے فرشتے جنت دے فرشتیاں دے حوالے روح ہو جائے. تے جے اجے او اس بستی دے قریب ہے جدروں تریا تے پھر عذاب دے فرشتیاں دے حوالے روح کر دیتی جائے. حدیث پاک اندر موجود ہے جدوں پمائش ہو لگی تے اجے او توبہ والی بستی دور سی. اللہ فرماندے نے اے میری زمینیں تو شکر جا اے میری زمینیں تو شکر جا او زمین توبہ والی قریب ہو جائے تے جدروں چلیا ہے دور ہو جائے تاکہ میرا بندہ جڑا اے رحمت دے فرشتیاں دے حصے آ جائے. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا چونکہ کرو نیت کر کے توبہ دی تر پیا عرشاں والے نے او دی توبہ قبول ہی کر دی ہے. ایڈا جے رب مہربان اینو آندے جے بسم اللہ الرحمن الرحیم اینو آندے جے الرحمن رحمان الدنیا و رحیم الآخرہ. اللہ تیرے در تو اسی نٹھ بھی کتھے چھٹنے آ تے اللہ تیری حکومت تے سلطنت وچوں چھپ بھی کتھے سکتے. اور اے کوئی پاکستان تے پاکستان دی حکومت تھوڑی ہے ڈاکہ ماریا تے واگا پار میرے بھائی سمگلنگ کیتی تے بارڈر پار آئے ڈاکہ ماریا تے چھپ گئے لک گئے نا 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 ایتھے تے جناب اے اعلان کل یوم او دسو اج دے دن بادشاہی کی دیے 4 چفیرے فرشتیاں نے گھیریا ہونا تے کوئی نٹھن پجن دی واہ نہیں ہونی تے رب نے پوچھنا لمن الملک اليوم اج دے دن کدی حکومت حکمرانی ہے اج دے دن بادشاہت کدی ہے تے کوئی آواز نہیں آئے گی تے رب آپ ہی پکار اٹھے گا للہ الواحد القہار. اللہ ایک جڑا بڑیاں ہی طاقتاں والا تے بڑیاں ہی قہرا والا تے بڑیاں ہی قوتاں والا تے بڑے غضباں والا للہ الواحد القہار. سیدنا جناب یوسف کے نامی علیہ السلام اللہ تیرا اے نبی جتھے لیٹے ہے ایدی قبر تے رحمت دی برخا نازل فرما. اور جیل وچ چلے گئے نا تے اوتھے کو ساتھی آ گئے سامنے بیرک وچ 2 ساتھی مل پئے تے انہاں نے ایک گل کردے نے جڑی بڑی پیاری گل ہے. فرماندے نے یا صاحب السجن آئے قرآن میں سارا جہان کول گماواں. فرماندے نے یا صاحب السجن ارباب متفرقون خیر ام
اللہ الواحد القہار ما تعبدون من دونه الا اسماء سميتموها انتم وآباؤكم ما انزل الله بها من سلطان ان الحكم الا لله امر الا تعبدوا الا اياه ذلك الدين القيم ولكن اكثر الناس لا يعلمون۔ اور میرے جہل دیو ساتھیو، ہائے ارباب متفرقون خیر، اے نکے نکے رب بہتے چنگے جے، اے نکیاں نکیاں داتیاں بہتیاں چنگیاں جے، ربیاں بہتیاں چنگیاں جے، ام اللہ الواحد القہار، یا ایک ہی قہر والا، غضب والا، طاقتاں والا، قوتاں والا ایک ہی رب چنگا جے، اور اہل حدیثاں نو ایک ہی رب بڑا ہے، اہل حدیثاں نو زبردستی کوئی بڑا ہے۔ میرے بھائی تو میں دس رہا سا کہ بندیو گناہ تے ہو سکتا ہے، لیکن گناہ تے اڑیا رہنا کوئی انسانیت نہیں اور کوئی ایمان دا تقاضا نہیں۔ اور سوال پیدا ہوتا ہے کہ گناہ تو توبہ دا طریقہ کی ہے؟ سارے میرے وال دھیان کرے جی، گناہ تو توبہ دا طریقہ کی ہے؟ سن لو ذرا، گناہ دو قسم دا ہے، ایک او گناہ جدا تعلق رب نال ہے، ایک او گناہ جدا تعلق بندے نال ہے۔ جیڑا تے گناہ دا تعلق رب نال ہے او دے تین طریقے نے، اپنے گناہ تے نادم ہوئے پچھتاوے، تے نمبر دو اس گناہ تے توبہ کرے، تے نمبر تین اے عہد کرے کہ اگوں نہیں کراں گا۔ کنے ہو گئے؟ اے وے جے رب نال تعلق ہے اس گناہ دا، تے جے بندے نال ہے، مثلا بندے نال کیویں؟ کسے دی بےزتی کیتی ہے، کسے دے پیسے مار لے نے، کسے دی عزت لٹی ہے، کسے نو گالی مندا کیتا ہے، او دے وچ چوتھا اے طریقہ ہے، پہلے تین وہی تے چوتھا اے وے کہ اس بندے کولوں معافی منگ لے، او دے اگے ترلا منت کر لے، یا او دا حق جڑا او ادا کردا ہے۔ جب تک حق ادا نہیں کرے گا اس وقت تک دن رات توبہ کر لوے، او دی توبہ رب قبول کرے گا نہیں کرے گا۔ اس واسطے ذرا دھیان فرمایا جے، یہ مسئلہ بڑا بنیادی ہے تے بڑا اہم ہے، اور کسے نے بہن بھرا دا حق کھادا ہے، اور کسے نے میرے بھائی کسے دی غیبت کیتی ہے، کسے نے کسے تے بہتان بنیا ہے، کسے نے کسے دے مکان تے قبضہ کیتا ہے، کسے نے کسے دے چگے نو لٹیا ہے، کسے نے کسے دی عزت خراب کیتی ہے، کسے نے میرے بھائی شراب پیتی ہے، کسے نے جوا کھیلیا ہے، ہائے ہائے کوئی بدکاری دا مرتکب ہے، کوئی شرک کر رہا ہے تے کوئی بدعت کر رہا ہے، کوئی ایک قسم دا گناہ ہے۔ آؤ نا اج میں تانوں دساں کہ اینا سارے معاصی تو آدمی نو بری ذمہ ہوندا کی فارمولا ہے، اور صدقے جاواں او فارمولا تے نسخہ جڑا رحمان نے قرآن وچ اتاریا ہے تے صاحب قرآن نے اپنی امت نو دس دیتا ہے۔ اج وہ اپنی تختیاں تے دماغ دیاں پھٹیاں دل دیاں تختیاں تے منقش کر کے لے جا، اور پھر جا کے اج
اج اپنے گریبانہ چ منہ پا کے تے اپنے کیتے تے نادم تے شرمندہ ہو کے اپنی جبین نیاز اپنے خالق تے مالک دی چوکھٹ اتے چکا کے اور اینا اکھاں دیا ٹنڈا وچوں پانی کڈ کڈ کے آ دل دی جڑی زمین کالی تے سیاہ ہو گئی ہے اینا اکھاں دیا ٹنڈا چوں پانی نہ تو کے اینا زنگار زدہ زمین نو اور جڑی کالی ہو چکی ہے غلطیاں نال معاصی نال گناہاں نال جدے تے تبے کالے پہ چکے نے انہاں سارے کالیاں تبیاں نو اینا اکھاں دے آنسواں نال دھو لو تے رب نو اپنے تے خوش کر لو. سارے نبی معصوم نے میں شروع چ کہہ چکیا لیکن رب کو ڈردے نے. بولو رب کو ڈردے پھر بھی نے. توبہ توبہ اللہ میری توبہ. قدم قدم تے نفس نفس نال دم دم نال ہر نبی اور نبی تو ہے جدے کو گناہ ہوندا ہی نہیں. سنا اہل حدیث دا حق کا مسئلہ کہوے کہ ہر نبی گناہ تو پاک ہے ہر نبی گناہ تو معصوم ہے لیکن تانوں مینوں دسن واسطے قدم قدم تے توبہ قدم قدم تے استغفار. معمولی جڑی لغزش ہو جاندی ہے نا نبی انہوں بھی پہاڑ سمجھتے ہیں. نبی جو ہے سیدنا جناب آدم علیہ السلام اب پھل نہ کھائیں کھا لیا تے کھادا کیویں انہیں آکھیا اے آدم جے پھل کھا لے گا تے جنت وچ رہے گا نہیں تے نکل جائے گا. تے خیال آیا تے جنت وچوں کانوں نکلا تے کھا ہی لوا تے ہونے لغزش تے ہو گئی. اللہ فرماندے نے چل آدم دیس نکالے تے ہن مارے مارے پھرے. ہائے اللہ تانوں میدان عرفات دی زیارت نصیب فرما تے حاضری نصیب فرما. او سامنے رحمت دی پہاڑی نظر آندی ہے تے اوتھے کھڑے نے اما جی تے ابا جی کھڑے نے تے آندے کی نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. دیکھے اور تو گناہاں تے گناہ کردے ہی جانا حداں تے حداں توڑ دی جانا خدا دی بغاوت تے بغاوت کرتا جانا. دے صبح 4 کیتیاں تے رات 8 کرنا رات 8 کرنا تے صبح 12 کرنا کوئی کسر نہ رہ جائے. کدی تو ادھر نہیں آیا چکیا نہیں. اے ویکھ لے او لوگ نے جڑے خدا دی ساری مخلوق وچوں اعلیٰ تے افضل اور معصوم عن الخطا نے معمولی جی لفظش ہو گئی ہے تے ہن رب دے دروازے تے آئے نے آندے نے ربنا. اے تسی بھی یاد کر لو تے کسے ویلے کام آئے ہر وقت کام آ جائے. ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. کوئی بندہ کنا بھی پارسا کیوں نہ ہو جائے گناہ تو نہیں بچتا. دور نہ جا ہن جمعہ پڑھ کے میرے پیچھے جانا دے نا تے گھر وچ تے ہر ایک نے جانا ہے. کسے 4 قدم جانا تے کسے 10 قدم جانا تے کسے 100 قدم جانا تے کسے 10 میل جانا. اے پتہ دے جتیاں تھلے کنی کو مخلوق نو مار کے جانا دے پتہ کسے نو. اوے اپنے پیراں تھلے تساں گھر جان تک کنی کو مخلوق مار کے جانی ہے. کنے کیڑے مکوڑے تساں روند کے جانے نے. ہائے ہائے اے چھوٹیاں چھوٹیاں بھی میرے بھائی جڑیاں غلطیاں نے نا اے بھی پہاڑ کسے ویلے بن جاندیاں نے. تے آپ پڑھ لیا کرو ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا
لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ قرآن دے نور نال انہاں دے سینیاں نو منور فرما تے اللہ قرآن دی خوشبو نال انہاں دے دماغاں نو معطر فرما۔ اے تے جناب آدم علیہ السلام نے تہاڈی ملاقات کی کرائی ہے نا، تے ہن میں جناب نوح علیہ السلام نے تہاڈی ملاقات کراواں۔ میں بڑی محنت نہ تہاڈے واسطے پھول تے موتی کٹھے کر کے لیاؤنا، آ سن لو نا کتھوں کتھوں دی سیر تہانوں کراواں۔ اے سپارہ انتیاں نکل آیا ہے تے جناب نوح علیہ السلام کی فرماندے نے اپنی قوم نو ہائے ہائے صدقے جاواں قربان جاواں نسخہ سن لے نسخہ فرماندے نے اے میری قوم جی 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 ہائے تے آندے نے میری قوم رب نہ شرک نہ کریا جے یا قوم انی لکم نذیر مبین۔ قال یا قوم انی لکم نذیر مبین ان اعبدوا اللہ واتقوا واطیعون یغفر لکم من ذنوبکم ویؤخرکم الی اجل مسمی ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون۔ ترجمہ سننا دے ترجمہ سن لو فرماندے نے یا قوم انی لکم نذیر مبین، اے میری قوم میں تانوں رب دے عذاباں تو ڈران آیا وا، اے میری قوم میں تانوں گناہاں کولوں معاصی کولوں برائیاں کولوں ڈران آیا وا۔ انی لکم نذیر مبین، تے میرے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہوں نے بھی رب نے بشیر و نذیر آکھیا، یہ نہیں آیا قرآن وچ انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا انا ارسلنا الیکم رسولا شاہدا علیکم کما ارسلنا الی فرعون رسولا۔ اے میں اپنے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نذیر بنا کے بھیجے ہے، اور ایک اور جگہ پہ آکھیا ہے میرا رب فرماندا ہے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا۔ تے ساڈے ایک مولانا آندے نے انہاں تے حد ہی کر دیتی ہے، وہ آندے نے زمانوں کی رحمت ہے تیری نذیری نذیرہ، اور کی قرآن نے آکھیا نذیرہ، آندے نے زمانوں کی رحمت ہے تیری نذیری جہانوں کی نعمت ہے تیری بشیری۔ جہاں پاک ہو ظلمتوں سے سراپا تو بدر دو جائی سراجم منیری۔ اے میری قوم انی لکم نذیر مبین، اگے کی ہے ان اعبدوا اللہ واتقوا واطیعون۔ اے میری قوم اللہ دی عبادت کرو، اللہ دی عبادت کرو۔ اور اے جن نے متھا دتا ہے نا سر دتا ہے، اے چکانا جے تے او دے اگے چکایا جے۔ واہ میں
استغفار تے توبہ دا ذکر ضرور ہوئے گا. آندے کی نے ہائے ہائے یغفر لکم من ذنوبکم یغفر لکم من ذنوبکم ویؤخرکم الی اجل مسمى ان اجل اللہ لا زال یؤخر لو کنتم تعلمون. اے میری قوم آ جاؤ گے نا ادھر تے ساری زندگی دا شرک، ساری زندگی دی رب دی بغاوت. یغفر لکم ذنوبکم، اللہ ساری زندگی دے شرک دے گناہ عظیم تے معافی دا کلم پھیر دے گا. اے کون آندا؟ پیغمبر نوح آندا. اجے گل مکی نہیں جے تے تھلے تے ہادی کر دیتی ہے نا. فرماندے کی نے صدقے جاواں استغفروا ربکم، استغفروا ربکم. ادھر والیو، سامنے والیو، ادھر والیو، اتوں والیو تے تھلے والیو. استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا. اے میری قوم، گناہاں دی وجہ تو اللہ نے تواڈے تے میہ پانا بھی بند کر دیتا. جدو رب بڑا ہی غصے ہو جائے نا تے پھر ایک ایک غلطی نوٹ کری جاندا ہے. جدو پھر وہ دی مہربانی دا سمندر ٹھاٹھاں چ آ جائے تو پھر سب کچھ ہی روڑ کے لے جاندا ہے. مرضی والا جو ہویا. اے میری قوم، تواڈے گناہ نے ہو گئے نے، تواڈیاں نافرمانیاں انیاں ہو گئیاں نے، رب نے میہ پانا بھی بند کر دیتا ہے. اور ویکھو نا ہن بھی بے موسمے بے وقتے جڑے میہ پیندے نے نا، یہ خوش نہ ہویا کرو. جڑا بے موسم بے وقتا میہ پیندا ہے عذاب ہوندا رب دا. فصل پک جان میہ پے جائے، ہائے ہائے فصل گائے ہون تے میہ پے جائے، یہ رب دی رحمت نہیں، رب دا عذاب ہے. تے ہن ساری ساڈیاں کرتوتاں سنو. فرماندے نے ادا علاج کی ہے میری قوم، کی علاج ہے؟ آندے نے علاج ہے استغفروا ربکم. بندے ہو تسی بھی سنو. استغفروا ربکم ثم توبوا الیہ. ہائے ہائے استغفروا ربکم انہ کان غفارا. اللہ اگے ڈگ پو، استغفار کر لو. انہ کان غفارا، اللہ معاف کر دے گا، وہ بڑا بخشنے والا ہے. تے پھر کی کرے گا؟ تہاڈی توبہ ویکھ کے یرسل السماء علیکم مدرارا، پھر اللہ آسمان دے دروازے میہ دے بھی کھول دے گا. تے ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا. ہائے اللہ جس پیغمبر تے ایک کتاب اتاری آ او دی قبر تے کروڑاں رحمتاں دی برخا نازل فرما. اے ملاقات تساں کیڑے نبی نہ کیتی ہے؟ جناب نوح علیہ السلام نہ، پہلو جناب آدم نہ. آنا ایک ہور نبی نہ تیری قرآن چوں ملاقات کراواں. اس نبی دا نام صدقے جاواں جناب ہود علیہ السلام. یہ سپارہ جناب پہلا 29 سی تے ہن سپارہ نکل آیا 12واں. اللہ فرماندے نے اے نبی آ کے کی کہندا ہے؟ یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ
اے میری قوم اللہ دی عبادت کرے آجے او دے علاوہ تہاڈا ہور کوئی الہ تے معبود نہیں. اے گل کردا کردا تے ہن نبی آندا او میری قوم اے نہ کتے تسی گنڈ مار کے بہ جاؤ کہ اسی پاپی بڑے ہاں اسی گناہگار بڑے ہاں سانو رب کتھے بخشنا. نا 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 سن لو میں نسخہ دسنا. وَيَا قَوْمِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ ثُمَّ تُوبُوا إِلَيْهِ يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيَزِدْكُمْ قُوَّةً إِلَىٰ قُوَّتِكُمْ وَلَا تَتَوَلَّوْا مُجْرِمِينَ. ترجمہ سن لو جے. اے میری قوم رب اگے استغفار کرو. استغفار دا معنی ہے اپنے گناہاں نو بخشوان واسطے رب دے دروازے تے آ جاؤ. ثم توبوا الیہ تے رب اگے ڈگ پو. یرسل السماء علیکم مدرارا ویزدکم قوۃ الی قوتکم ولا تتولوا مجرمین. اے میری قوم اینا جرمہ دے کمر بستہ نہ ہو جا اینا خطاواں تے لک نہ بن لو. ولا تتولوا مجرمین. اجے بھی نہیں جے سمجھ آئی تے میرا جی کردا ہے میں ایک پیارے نبی ہور نہ تہاڈی ملاقات کراواں. اے جناب صالح علیہ السلام نے اپنی قوم نال گلاں کردے نے تے گلاں سنن والیاں نے آندے نے یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ هو انشاکم من الارض استعمرکم فیہا فاستغفروہ کاموں کی والے فاستغفروہ ثم توبوا الیہ ان ربی قریب مجیب. ذرا ترجمہ نوٹ فرما لو. فرماتے نے اے میری قوم اللہ دی عبادت کرو او دے علاوہ کوئی الہ نہیں جے. ہوا انشاکم من الارض زمین دے وچ اونے ہی تانوں بسایا ہے تے آباد کیتا ہے. اونے ہی تانوں پیدا کیتا ہے تے اونے ہی آباد کیتا ہے. واستعمرکم فیہا اوے بسایا بھی اونے ہی ہے تے پیدا بھی اونے ہی کیتا ہے. اگے کی ہے تسی گناہگار ضرور ہو دن رات رب دی بغاوت کر کر کے رب نو تساں ناراض ضرور کیتا ہے پر تسی مایوس نہ ہوو. فاستغفروہ آکھو سبحان اللہ. اور گناہگارو کھلکھلا جاؤ مسکرا جاؤ تے لہلہا جاؤ. فاستغفروہ ثم توبوا الیہ. اگلی گل بڑی سنن والی جے ان ربی قریب مجیب. ذرا الفاظ وال کبھی غور کر لیا کرو جاگ کے دھیان کر کے. ان ربی قریب مجیب. اور گناہگارو سیاکارو اور خطا کارو آنا ان ربی قریب مجیب. خدا دی قسم ایسا لرزہ طاری کر دیتا ہے ان الفاظ نے کپ کپی طاری کر دیتی. غور کر لے نبی آندا ان ربی قریب مجیب. کی مطلب ہے اب مطلب سمجھ لو. اور میرا رب قریب بھی بڑا جے تے مایوس نہ ہویا کرو. مجیب بھی بڑا جے وہ دعاواں سندا بھی بڑا ہے. کی مطلب قریب دا؟ ایک بندہ گناہ کردا ہے اب میرے وال سارے دھیان کر لو. کمرے چ وڑ جاندا ہے
اللہ تانوں سارے نو بچا کے رکھے۔ گناہ ایسا کرن لگا ہے کہ وہ کمرے چ وڑدا ہے تے کردا کی ہے، باہر دا دروازہ بند تے پھر اندر دا بند تے کھڑکیاں بند، آندا ہن میں ساریاں تو دور ہو گیا، ہن میں ساریاں تو دور ہو گیا۔ تے نبی کی آندا، نبی نے تے کمال تصور دیتا ہے، آندا او بندیو ان ربی قریب مجیب، اور دروازے تے بھلیا بند کر لینی تے جڑا شاہ رگ تو نیڑے وے ایدا کی کیتا ہی، دروازے بند کر لینے، کھڑکیاں ضرور بند کر لیاں نے۔ ان ربی قریب، جڑا شاہ رگ تو بھی نیڑے ہی ایدا دروازہ کیویں بند کرے گا؟ اینا نیڑے جڑا اینو کتھے لکائے گا؟ یہ دیکھو کتھے لک کے جائے گا؟ اوے اگر ایک لفظ ہی اج سمجھ لوا تے انشاءاللہ تواڈے کولوں گناہ نہیں ہو سکتا، تے جے بشری تقاضے دے پیش نظر کو ہو جائے تے بندہ او دے تے ڈٹ نہیں سکدا اور نہیں سکتا۔ اج نہیں جے سمجھ آئی تے میرا جی کردا میں ہور ایک نبی نال تواڈی ملاقات کراواں۔ سنو یہ سپارہ یہ بھی 12واں تے سورت دا نام ہے سورت یوسف۔ دھیان نال قرآن سنو، اللہ تانوں قرآن دا پیار نصیب فرما۔ گل ہوئی آئے گی استغفار دی تے توبہ دی، اے اندر لے گئی تے جو ہویا سو ہویا، میرے رب نے میرے یوسف نو بچایا علیہ السلام۔ اللہ تانوں بھی برائیاں کو بچا کے رکھے۔ سنو نا ذرا تے ہن اے مشرک جڑے نے جھوٹے بھی بڑے تے چلاک بھی، جلوس کڈ کے آپ گئے نے اتے تے ہن آندے نے اے ویکھو جی ساڈے تے گولی چل گئی ہے، انہاں پہل کیتی ہے، ساڈے جلوس تے گولی چلائی۔ بلے بھلیا مانسو، اب میں اتنے پہ جلسہ کرنا تے او جڑا محلہ تو بسڑی اتوں ایک بندہ جلوس کٹ کے لیا تے میری مسجد کو آ کے کھپا دینا تے زیادتی میری ہے کہ زیادتی وہ بھی ہے؟ تے اتوں والی آدھے نے ہن یہ کہ انہوں نے گرفتار کیتا جائے، انہوں نے سزا دیتی جائے، اسی جلسے کران گے، اسی جلوس کران گے۔ تواڈے جلسے اگے بھی لوکاں ویکھے نے، تواڈے جلوس بھی ویکھے، اور جڑے جلوس مویاں دیاں قبراں تو نکلتے نے، جڑے مویاں دے درباراں مزاراں تو نکلتے نے، اللہ ذو الجلال دی قسم اٹھا کے کہنا مردیاں دیاں قبراں تو جلوس نکلن والے کدی بھی دلیراں دے نہیں ہوندے، گدڑاں دے بزدلاں دے ہوندے۔ کڈو درباراں تو جا کے جلوس، مانگو انہاں کولوں مدد، جاؤ انہاں دی پناہ وچ، اور مردے خورا مرداں دے مردیاں دے تاجراں تے وپاریاں اور انہاں دے پجاریوں، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا توحید والیاں اتے کدی بھی مردہ پرست قوم غالب آ سکتی نہیں۔ اور سن لا ذرا، اے بڑی چلاک عورت آندھی ہے وے عزیز مصر مینوں لے چلیا سی یوسف، آکھو معاذ اللہ۔ دیکھو مشرک جھوٹا بھی بڑا تے چلاک بھی، سارا یہ کھیل آپ ہی کھیل دی ہے تے باہر نکل کے آندی ہے میں اج بڑی کوشش نہ بچی ہوں نہیں تے یوسف مینوں لے چلیا سی۔ ہائے ہائے، تے او پریشان ہو گئے، یوسف علیہ السلام پریشان ہو گئے، اللہ ایڈی چلاک عورت ہے، ایڈی جھوٹی، آپ ہی لے گئی ہے، میں نٹ کے آیا تے ہن آندی ہے میں آپ بچی ہاں تے اللہ ہن میں کی کراں؟ فرمایا تو نہ گھبرا، اللہ جے بھی نہ گھبراواں، عزیز مصر دے سامنے آپ سچی ہو چلی ہے۔ فرمایا ویکھ میرے یوسف، میں ہن آپ فیصلہ کروان لگا وا،
تے میں آپ تیریاں صفائیاں بھی دلوا دیواں گا۔ اللہ کیویں؟ فرمایا قال ہے یا راودتنی عن نفسی وشہد شاہد من اہلہا ان کان قمیصہ قد من قبل فصدقت وہو من الکاذبین۔ اگلی گل سن لو، وَإِنْ كَانَ قَمِيصُهُ قُدَّ مِنْ دُبُرٍ فَكَذَبَتْ وَهُوَ مِنَ الصَّادِقِينَ فَلَمَّا قُدَّ مِنْ دُبُرٍ قَالَ إِنَّهُ مِنْ كَيْدِكُنَّ إِنَّ كَيْدَكُنَّ عَظِيمٌ۔ میں گھر وچوں ایک گواہی دعا دیواں گا، اللہ اے تے گواہ اتے نہیں سی، فرمایا گواہ دا ہونا موقع تے ضروری نہیں، تے گواہی دین والے گواہی کی دتی ہے، جے تے قمید اگوں پھٹی ہے تے پھر اے سچی تے یوسف، تے جے قمید پچھوں پھٹی ہے اے جھوٹی تے یوسف سچا۔ فَلَمَّا رَأَىٰ قَمِيصَهُ قُدَّ مِن دُبُرٍ، آکھو سبحان، آکھو الحمدللہ، نبی دا دامن پاک ہو گیا ہے۔ اللہ نبی دا دامن پاک کیتا ہے، ربا ساڈا بھی گناہاں تو پاک کر۔ فَلَمَّا رَأَىٰ قَمِيصَهُ قُدَّ مِن دُبُرٍ قَالَ إِنَّهُ مِنْ كَيْدِكُنَّ إِنَّ كَيْدَكُنَّ عَظِيمٌ۔ ویکھیا قمیض پچھوں پھٹی ہے تے آکھیا نہیں زلیخا ایک کرتوت تیری ہے یوسف دی، تے ہن گناہگار کون ثابت ہوئی؟ او بی بی، اوہی گناہگار ثابت ہوئی نا، تے گناہ بھی معمولی نہیں، تے ہن نسخہ کی آن لگا، سن لو آندے کی نے وَاسْتَغْفِرِي لِذَنبِكِ ہائے ہائے یوسف آرز ان ہاذا، تے اگے کی ہے اور یوسف چل تو اپنا کام کر، تے اے زلیخا وَاسْتَغْفِرِي لِذَنبِكِ، اور گناہگارو سیا کرو، وَاسْتَغْفِرِي لِذَنبِكِ، بیبیو وَاسْتَغْفِرِي لِذَنبِكِ إِنَّكَ كُنْتَ مِنَ الْخَاطِئِينَ۔ جے گناہ ہو ہی گیا تے اڑیا نہیں رہنا، ڈٹیا نہیں رہنا، اجے بڑی عمر ہے، اجے بڈھے نہیں ہوئے، توبہ کر لواں گے، اور پتہ نہیں وہ ظالمہ موت نے گھر بھی جان دینا ہے کہ نہیں، جے رات پہ گئی ہے تے دن چڑھنا ہے کہ نہیں، دن پہ گیا تے شام پینی ہے کہ نہیں، اے کسے نو کوئی پتہ نہ عمر ویندی ہے، نہ صحت ویندی ہے، نہ بچے ویندی ہے، نہ ماپے روندے ویندی ہے، نہ گھر والیاں دی تھڑا ویندی ہے، نہ کسے دا تخت ویندی ہے، نہ کسے دا تاج ویندی ہے، نہ کسے دا بنگلہ ویندی ہے، نہ کسے دا محل ویندی ہے، نہ میرے بھائی کسے دے غلام ویندی ہے، نہ کسے دے نوکر چاکر ویندی ہے، اے جدوں آ جاندی ہے پھر کچھ بھی ویندی، نہ علم ویندی ہے، نہ خطابت ویندی ہے، نہ امامت ویندی ہے، اور نہ پرہیزگاری ویندی ہے، نہ تقوی ویندی ہے، نہ طہارت ویندی ہے، اور نہ نافرمانی ویندی ہے، نہ بغاوت ویندی ہے، نہ جدوں آ جاندی ہے پھر کچھ بھی ویندی۔
حضرت وسا فرما گئے اللہ انہوں دی قبر ٹھنڈی کرے آندے نے نبی ولی اور عالم فاضل گزرے نے چنگ چنگے رے شاگدا اور بڑے پلے سب کیتے میں قبرینڈے رے لکیاں چھپیاں جان نہ دے دارو مات نہ کوئی نیکی کرو کماؤ تکواں بدلا لے سو سوئی دھیان دینے یہ 4 دہاڑے کوئل واسا 4 دہاڑے کوئل واسا اڑ کے تھوں جانا 4 دہاڑے کوئل واسا اڑ کے تھوں جانا کر کچھ فکر قبر قیامت جتھے ہی نت ٹکانا تے گناہاں دی پنڈ سر تے چکی ہے تے موت آ جائے تے اگلے سفر دا پھر تو آپ ہی فیصلہ کر کڈا اوکھا بن جانا ہے تو تے یہ سمجھیا نا کہ موت میری آخری منزل ہے بس کم مک گیا اوے موت آخری منزل نہیں اگے بھی سفر بڑا لمبا ہے بندیا موت تے گل نہیں مک جانی اگلیاں واٹاں بڑیاں لمبیاں تے بڑیاں پر خطر اینیاں پر خطر اینیاں کٹھن کہ تصور کر ہائے ہائے میرے بھائی آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اسوہ حسنہ نو سامنے رکھے نا تے میرے پیغمبر دی سیرت نو تے حدیث نو تے قرآن دا مطالعہ کرے تے پھر تینوں پتہ لگے کہ اگلیاں واٹاں لمیاں کنیاں نے پر خطر کنیاں نے تے کٹھن کنیاں نے تے پر خار کنیاں اے کی آندے نے نی زلیخا استغفری لذنبک انک کنت من الخاطئین اجے بھی تانوں سمجھ نہیں آئی تے میرا جی کردا ہے میں اس یوسف دے باپ نال تہاڈی ملاقات کرا دیواں اسی ہی مقام تو سپارا ویکھو یہی جے تے صورت بھی یہی جے صدقے جاواں اے جدوں یوسف علیہ الصلوۃ والسلام کولوں بھرا گئے نا تے گل سنن والی ہے پہلے پھیرے آئے تے گلا گلا لے کے چلے گئے تے راز نہیں کھلیا بھیت نہیں نکلیا اگلے پھیرے آخیا بنیامین نو لے آؤ بھرا جڑا پیچھے وے تے پھر بنیامین کسے وجہ تو ایتھے رہ پیا وہ پیالہ بورے چوں نکل آیا تے رکھ لیا تے پھر آخیا وے عزیز مصر ساڈا پیو اگے رو رو کے تے اکھاں دی بنائی کھو گیا کیوں ساڈا ویر اگے ایک جڑا وہ ساڈے تو جدا ہویا تے ہن جے بنیامین بھی ہو گیا تے ساڈے پیو دا کی حال ہونا یہ آپ ہی دس بیٹھے تے اجے یوسف علیہ السلام نے بھید کھولیا آخیا اچھا اگے بھی ایک بھرا یہ بنیامین دا اگے بھی بھرا گم ہویا ہے آہو اگے بھی ہویا تے پیو ساڈا بڑا پریشان ہے اکھاں اودیاں چٹیاں ہو گئیاں نے لک چک گیا ہائے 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 صدقے جاواں اور ویکھو نبی ہے نبی نبی دی اولاد ہے تے پیو بھی نبی ہے اونوں اوتھے کوئی پتہ نہیں اینوں ایتھے کوئی پتہ جو ہویا سو ہویا تے اگلے پھیرے آئے تے سارا بھید کھل گیا آکھ لگے تو یوسف ہی ہے تے آندے میں آہو میں یوسف ہی ہاں آہو میں ہی یوسف ہاں تے گھبرا گئے نا تے انج کپ کپی تاری ہو گئی تے آکھ لگے ہائے ہن کی بنے گا
یہ تو یوسف ہی نکل آیا. تے یوسف علیہ السلام فرماتے نے او میرے پراو جو ہو گیا سو ہو گیا لا تسریب علیکم الیوم. اگے کی یہ گل ہن سن لو یغفر اللہ لکم آکھو سبحان اللہ یغفر اللہ لکم وَهُوَ أَرْحَمُ الراحمین. پراؤ تواڈے کولوں بھی بڑا وڈا گناہ ہویا ہے تے چلو میں اج معافی دا کلم پھیرنا یغفر اللہ لکم میں اپنا گناہ بھی معاف کرنا وا تے بلکہ وے یغفر اللہ لکم میں رب اگے بھی دعا کرنا وا کہ تواڈے گناہ نو معاف کر دے. اینا مہربان نبی ہو گیا تے اے بھرا اپنے کیتے تے پچھتائے تے واپس گئے نا جدوں تے جا کے ہائے ایک اور واقعہ آیا. آخیا جاؤ اے میری قمیض ہے اینو لے جاؤ تے میرے باپ جڑا اکھاں تو محروم ہو گیا ہے وہ دے جا کے چہرے تے پا دیا جے. اے قافلہ ہن نکلے اگلی بھی ذرا گل دھیان نہ سن لیا جے. قافلہ نکلیا نا ایتھوں مصر چوں تے باپ کنان وچ بیٹھا ہے تے جدوں قافلہ تر پیا تے کالا انی لاجد ریح یوسف لولا ان تفندون. ادھروں قمیض تر پئی ہے تے جناب یعقوب علیہ السلام فرماتے ہیں انی لاجد ریح یوسف اج تے ملوں اپنے یوسف دیاں خوشبوواں آؤندیاں نے. کسے پوچھن والے پوچھیا وہابی نے اے یعقوب علیہ السلام جی پتر تے تہاڈا کھوچ پیا رہا تے تانوں پتہ نہ لگا 40 سال یا 80 سال لنگ گئے نے تے ہن تسی آندے ہو پتر دیاں خوشبوواں ہوندیاں نے. گل کی ہے تے جواب وہ دیتا جڑا سونے دے پانیاں لکھن دے قابل ہے. فرماندے نے گہے بر تار میں آتا نشینم گہے بر پشتے پائے خود نبینم. اور ساڈا نبیاں دا عجب حال ہے جدوں رب وحی دے ذریعے دس دیندا آسمان دیاں گلاں دس دیندے آ جدوں رب وحی دے ذریعے نہیں دسدا سانوں پتہ نہیں ہوندا جُتی دے تلے دے تھلے کی. ہن جناب بھرا گئے نا کرتا لے کے تے باپ دی اکھاں ہو گئیاں بینا ویکھن لگ پئیاں تے ہن بھرا کی آندے نے آ گل سن لو. بھرا آندے نے ابا جی پتہ جے نا ساڈا جرم کڈا ہے اساں اپنے بھرا نو چکیا کھوچ سٹیا سٹ آئے جو ہویا سو ہویا تے ابا جی بھرا تے ساڈی غلطی معاف کر دتی ہے تسی پیو ہو نا تے تسی بھی معاف کر دیو. تے پیو کی آندا سن لو ذرا تے پتر کی آندا نا تے باپ کی آندا کالو یا ابانا کالو یا ابانا استغفر لنا ذنوبنا انا كنا خاطئین. ابا جی جیڑی غلطی ساڈے کو ہو گئی ہے نا تے سانو معاف کر دیو تے رب کولوں معافی منگ دیو. تے باپ کی آندا اور سنو باپ آندا کالا سوفا استغفر لکم ربی کالا سوفا استغفر لکم ربی کالا سوفا استغفر لکم ربی انہ هو الغفور الرحیم. اے میرے پترو جے میرے پتر یوسف تہاڈا گناہ تے جرم معاف کر دیتا ہے تے مینوں بھی تے دکھ بڑا پہنچیا نا تہاڈی اس حرکت کولوں. اے میرے بیٹیو میں بھی یہ کراں گا سوف استغفر لکم ربی اور میں تہاڈے اس گناہ دی معافی رب کولوں منگواواں گا. رب اگے التجا کراں گا اللہ میرے پتراں کولوں جڑا گناہ ہو گیا انہاں نوں معاف فرما. تے اگے کی آندے نے
انہو هو الغفور الرحیم۔ پترو تسی مایوس نہ ہو، میرا رب بخشنے والا مہربان دے۔ اللہ دا قرآن زبان حبیب الرحمن۔ اجے نہیں سمجھ آئی تے میرا جی کردا میں تہاڈی ملاقات کرا دیواں امام الانبیاء صاحب کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سن لے میرا عقیدہ کہ میرے نبی دا گناہ ہی کوئی نہیں۔ کتھے لکھیا؟ اللہ فرماندے نے انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمته علیک ویہدیک صراطا مستقیما۔ اے دے باوجود میرا نبی کی کردا؟ حدیث پاک کے اندر موجود ہے تے اے حدیث بھی بخاری دی ہے۔ آپ فرماتے ہیں میں اپنے رب کولو صبح تے شام 100 وراں توبہ کرنا۔ میرا نبی آندا میں رب اگے صبح شام 100 وراں توبہ کرنا۔ ویا جنہ نے دن رات گناہ کر کے کہ میرے بھائی گناہاں دی انبار لگا لے اور تسی کس نتیجے تے اج پہنچ کے جانا ہے؟ دسو غور تے کرو۔ جڑے نبی دا گناہ کوئی نہیں 100 وراں توبہ کردا تے تسی کدی آئے ہی تو درے توبہ وال نہیں تے میں اپنے کولوں گل نہیں کردا۔ سن لے ذرا ہن قرآن سن لے، ایک ہور مقام دی تینوں پہچان کرا دیواں۔ اللہ فرماندے نے اذا جاء نصر اللہ وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا۔ تے گل ہن سن لو تے کسے نتیجے دے پہنچ جاؤ۔ اللہ فرماندے نے فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْهُ۔ وہ لفظ آ گیا کہ نہیں؟ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْهُ إِنَّهُ كَانَ تَوَّابًا۔ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم واستغفرو، سونیا کوئی نہ کوئی کمی پیشی ہو ہی جاتی ہے، واستغفرو تو ہی رب اگے استغفار کردا رہیا کر، کردا رہیا کر، کردا رہیا کر، واستغفرو انہ کان توابا۔ جاچا تے تانوں دسیاں جا رہی نے، تعلیمات تانوں دتیاں جا رہی نے۔ بندیا گناہاں دی اگ وچ نہ بلدا رہا، اوے اودی رحمت دے سمندر وچ آ کے غوطہ زن ہو جا۔ آ سن لے ایک ہور مقام دی تینوں سیر کراواں میرے بھائی، تے سارا ہی منظر زندگی دا تیرے سامنے آ جائے۔ آ ویکھ لے اللہ فرماندے نے وَلَوْ أَنَّهُمْ ہائے ہائے وَلَوْ أَنَّهُمْ إِذ ظَّلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ ترجمہ سنو دھیان نال، اللہ فرماتے ہیں اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، انہاں تواڈے ساتھیاں کولوں جے گناہ ہوئی جائے تے اذ ظلموا انفسہم، اے گناہ کر لین جانا اتے تے جاؤ کا پھر تیرے کول آ جان، آن کے آکن سونیا گناہ ہو گیا پاک کر دیو، رب اگے دعا کرو
تے جے ایسا گناہ ہے کہ حد جاری کر دیو تے حد جاری کر دیو. جویں کئی لوگ آندے سونیا گناہ ہویا تے سانو پاک کرو حد جاری کرو. میرا نبی کر دیندا. فرمایا جاؤ کا یہ تیرے کو آ جان فاستغفر اللہ تے آ کے اللہ کو لوے بخشش گناہاں دی منگن. واستغفر لهم الرسول تے نبی بھی انہاں واسطے بخشش دی دعا کرے. نبی بھی کرے تے آپ بھی کرن. نبی بھی کرے آپ بھی کرن تے اللہ فرماندے نے لوجد اللہ تواب الرحیم. تے میں پھر رحمت وچ آ جاواں گا تے میری رحمت دی پھر ایسی بارش وسے گی او دے سارے گناہاں نو روڑ کے لے جائے. ایک گل ذرا دھیان نال سن لو عقیدے دی. ایک آدمی توحید والا یعنی شرک نہیں کرتا تے بدعت کرتا او دے کولوں گناہ ہو گیا. دروازہ توبہ دا کھلا. آپ توبہ کر لے یا کسے نیک بندے نو آ کے بھی کہے جناب میرے واسطے دعا کر دیو کہ اللہ میرا گناہ معاف کر دے. ایک کتاب و سنت وچ ثابت او دے واسطے دعا ہو جائے کوئی عرض نہیں. سنو اگلی گل. اگر وہ آدمی مشرک ہے تے شرک دی حالت وچ مر گیا او دے بعد کوئی بندہ روز او دے واسطے بخشش دی دعا کرے, روز او دے واسطے دیگاں پکائے, روز او دے واسطے سپارے پڑھائے, روز او دے واسطے قرآن خوانی کرائے, او دے واسطے مسجد بنوائے, او دے واسطے مدرسہ چلائے, ایس کتاب دے اتارن والے دی قسم ہے ایک رائی دے دانے دے برابر بھی انہوں ثواب نہیں پہنچے گا. نا ایتھے مکا دیتی ہے میں. اور میرے جیسے 1000 خطیب بھی دعا کریں, لکھ مولوی وہ دے واسطے ختم پڑھن, جڑا مشرک مر گیا او بخشیا جا سکتا نا ایتھے مکا دیتی ہے. اور مینو کعبہ دے رب دی قسم ہے جڑا شرک دی حالت وچ مر گیا بھاویں آمنا دا لال بھی وہ واسطے دعا بخشش دی کرے نہیں بخشیا جائے گا. تساں کہنا یزدانی دلیل دے, دلیل میں لے کے ہی آیا, ہاتھ میرے وچ رب دا قرآن ہے. ایک مر گیا نا تے میرا نبی او دے واسطے دعا کر لگا تے رب کی آندا ہن لفظ وہی آن لگا. رب کی آندا استغفر لهم او لا تستغفر لهم. قرآن دی سمجھ آ رہی ہے؟ اس ادھر والے اوتے والے سامنے والے استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرة لن يغفر الله لهم. اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں واسطے بخشش کر بھاویں نہ کر, استغفار پڑھ بھاویں نہ پڑھ. سن میرے نبیا ان تستغفر لهم 70 مرة لن يغفر الله لهم. اے میرے محبوبہ جے 70 وراں دی بخشش دی دعا کرے گا تے میں مشرکاں نو بخشنا ہی نہیں. پتہ لگا جڑا شرک دی حالت وچ مر گیا پاکستانی ہے, ایرانی ہے, عربی ہے, عجمی ہے, او دے مرن دے بعد دیگا پکن ختم دعاؤ چالیا کرو, ساتا کرو, او دی قبر نو پختہ بناؤ, دیوے بالو چڑھاوے چڑھاؤ, عرس کرو, میلے کرو, قرآن پڑھاؤ, جو مرضی کرو. مشرک نو پیچھو کوئی بھی فائدہ پہنچدا نہیں, حتیٰ کہ نبی دی دعا دا بھی نہیں پہنچدا. اور نبی دی دعا دا بھی پہنچدا. ہاں وقت بڑا ہو گیا, میں الفاظ تے اکتفا کردا ختم کرنا. اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان سے عمل دی توفیق عطا. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم.
ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين.